جس بندے کوئی کام نہ چنگا لبے وہ آتا چلو کنہ دیا گلدیاں کٹ گئی سی، بدنام اگر ہوں گے تو کیا نام نہ ہوگا؟ نہیں جی بڑا ہوئے گا. عزیزہ نے من و دوستہ نے من، آؤ اپنے رب کو فضل منگیے، آؤ اپنے اللہ کو فضل منگیے کہ مالکہ تیرے خزانے بھرے نے، اپنے فضل ہی کچھ حصہ سن بھی عطا. حسد چھڑ دئیے، ہو سکتا ہے مالک ساڈے تے بھی مہربان ہو جائے. حسد چھوڑیے، فضل منگیے، اپنے رب دی بارگاہ چ دعا کریے، اپنے اللہ کو اس انداز نال منگیے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاندا میرا. دن رات اپنے گھر چ بیٹھ کے، اپنی بیٹھک چ بہ کے، اپنی گلی تے محلے چ بہ کے دوجیاں دے حسد نہ کر. اے درویشاں کولوں وظیفہ لے جا، اپنے گلی چ بہ کے، اپنے گھر بہ کے، اپنے بیڈ روم چ بہ کے، کسے مسجد چ بہ کے، اجرے چ بہ کے اے وظیفہ کریا کر رحمت دا. جی درویشاں دا وعدہ اے، وظیفہ کرو اللہ تہانوں وی عطا کر دے. اچھا بندیاں دا بڑا عجیب مزاج اے، مثال دے رہا، ایک بندہ روٹی ونڈتا پیا، وہ لنگر تقسیم کر رہا ہے، روٹی ونڈ رہا ہے، اتو ایک بندہ آیا ہے، انہیں آخیا لینے چو، لینے چو جا تے جدو واری آ گئی تو بھی لے لیں، واری نہ لینا ہی نہ. وہ لین چا تروڑیے تے اگے آ کے جنہاں نے اگے ڈیتا ہے انہاں کولوں کھوندا ہے، مین دیو، مین بھی بڑی بھوک ہے بھائی یا، ایک تے تو لین تروڑیے، لین چ رہو تے اگاں وی آ گئے تے ونڈن والے نال کنیکشن لا، ہو سکدا ہے تین دوجیاں تو پہنا دے چھڈیو دا جو اپنا ہے وہ ونڈدا پیا، ہو سکدا ہے دوجیاں تو بھی پہنا تین دے چھڈے ولے تینوں یار جلدی تے اے تو لے جا جا پرا، لیکن جنہاں نوں اگے ڈیٹا ہے انہاں کولوں کھو تے نہ تے ہن اگلے وی اڈے کچے نہیں ہوندے جنہاں ڈی جائے وہ مڑ کھون تے نہیں نہ دیندے. کیوں پٹواری صاحب سنیا ہو جی کوئی شاید ڈی جائے تو بندے کھون تے نہیں نہ جانے مر دیں. ہاں وہ پڑا میرے کو سن ڈی گیا ہے تے نہیں نہ سی دینا ہو. اللہ اکبر. تے میں انہوں نے نہ بھائی تسی لو لین چی لین نہ تروڑو، کسی دی گڈی چنگی ویکھی ہے تے لین نہ تروڑ لینے چو، کسی دی منجی چنگی ہو بھی ہے تے لینے چو کے مانگ لین نہ تروڑ. اگر کسی دے منڈے چنگے ہو پے نلائک ہو کر پڑھن لگ پے تو تیرے نلائک نے تے نلائکا گڈ کے جوں تے آنا ہے میرے ال کنک نہیں اگی تو گڈیا کی گڈے تو جوں نے تے آنا ہے دوجے ال کنک ہوئی ہے میرے ال کیوں نہیں ہوئی تو گڈیا کی سی. لینے چرو تے جے چھتی آنا میں جلدی ملے جا درویش وظیفہ دین دے پہنے بے کے تسبیت پڑیا کر، جا تسبیت بے کے پتر وظیفہ کر، میری جان ہے وظیفہ کر اللہ تینو عطا کر دے گا. جی وظیفہ یاد کر لو تے یا تقریری چو کڑ لیا جے تے تسبیت وظیفہ کریا جے ذمہ داری نڑا نہ رب کرم فرمائے گا، کیونکہ بابیاں دیا گلنا ہے چسر ہوندے اور بہت بڑے بابے دی گل ہے. اے میرے مالک، اے میرے اللہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاندا میرا رحمت دا میہ پا خدایا
تے باغ سکا کر ہریا ٹوٹایا سی امید میری دا تے کر دے میوے بھریا سمجھ لو میرے بیلیو اے دعا منگیا کرو رحمت دا میہ پا خدایا تے باغ سکا کر ہریا اس دا نام چتارن والا تے کسے میدان نہیں ہے دا عزیزان دی وقار بات سمجھ لو اور یاد کر لو جدو اللہ اپنی رحمت دا میہ وسائے پھر کرم دے بوٹے ہرے ہوندے نے رحمت دا میہ پا خدایا تے باغ سکا کر ہریا بوٹایا سی امید میری دا تے کر دے میں بھریا اور میاں صاحب فرماندے نے اول حمد خدا الہی تے جو مالک ہر ہر دا اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہے دا عزیزہ نے من تو کوئی نسخہ ہے کہ اپنے رب کو طلب کرنا چاہیے بندیاں کچھ نہ کہو رب کو طلب کرو وہ تے خزانے بے شمار تے بھرے ہوئے نے بندیاں ال منہ نہ کرو اپنے رب ال منہ کرو اپنے اللہ دی طرف رجوع کرو جو چاہیے طلب کرو اللہ عطا فرمائے گا اللہ قریب سانو حسد دی بیماری تو محفوظ فرمائے اور سانو اے مقام عطا کرے کہ نہ سانو تعریف سن کے خوشی ہوئے نہ سانو تنقید سن کے غم ہوئے